بسم اللہ الرحمن الرحیم۔ دنیا کتابت کے بے تاج بادشاہ، شہنشاہ کتابت، خطیب عرب و عجم، سوز و گداز کے بادشاہ، حافظ قرآن، قاری قرآن، شہر سیالکوٹ، حضرت ڈاکٹر علامہ اقبال رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ کے شہر سے تشریف لائے حضرت علامہ مولانا حافظ محمد عمران آسی نقشبندی چوراہی صاحب تشریف لائے۔ میں سبھی کے قلب کے ساتھ آپ کو خوش آمدید کہتا ہوں۔ تحریک اصلاح معاشرہ، پچویجا، جیتے بابا بکالا، تمام اہل اسٹیج، اہل پنڈال، جتنے حضرات رہتے ہیں، میں ہم سب کی جانب سے علامہ صاحب کو خوش آمدید کہتا ہوں۔ بسم اللہ جی آئینوں، اللہ کریم یہاں پہ ہم سب کا آنا اپنی بارگاہ میں قبول و منظور فرمائے۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، والصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین وأصحابه أجمعين، أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، إنما وليكم الله ورسوله والذين آمنوا الذين يقيمون الصلاة ويؤتون الزكاة وهم راكعون۔ قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ بلند آواز میں سب پڑھی صلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ، وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله، الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين، وعلى آلك وأصحابك يا سيدي يا رحمة للعالمين۔ اللہ رب العزت کی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد واجب الاحترام موجود و محترم علماء کرام، ناطقانہ نشیر لسان، بانیان محفل، نقیب محفل، معززین علاقہ، مہمانان گرامی، ذی احتشام حاضرینوں، سامعین کرام، اجداء پاکیزہ اجتماع محفل شان اولیاء سلسلہ بڑی 11ویں شریف آپ دیس علاقہ چک نمبر 55 جیم پہ بابا بکالا فیصل آباد اندر انعقاد پذیر
میں انتہائی شکر گزارا اج دی اس محفل مبارکہ دے تمام بانیان دا تحریک اصلاح معاشرہ دے تمام اراکین خصوصاً جناب علی رضا صدیقی رانا اکرم کرم حسین غلام حسین صاحب اور بیٹا احمد جنہاں نے بڑی کاوش کی تھی اس محفل مبارکہ واسطے، دیگر تمام احباب جنہاں نے دام دل میں قدم سخن اس محفل پاک چا حصہ لیا، رب تعالیٰ سارے دی حاضرین اپنے بارگاہ اقدس سے قبول فرمائے۔ انتہائی خوبصورت اہتمام کیتا غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت دا صدقہ رب تعالیٰ حاضری قبول فرمائے۔ انہاں راتاں دا صدقہ جڑی نبی پاک نے غار صوت تے غار حراج گزاریاں، اللہ ساڑی آج دی رات قبول فرما کے انہاں راتاں دے صدقے ساڑے واسطے ذریعہ نجات بنائے۔ دوست احباب نے بڑے ذوق و شوق دنال ایک سال پہلے احمد پوری ٹیم لے کے گیا سیالکوٹ اور اس محفل واسطے ٹائم لیا۔ وہ کسی بابے نے آکھے سی کہ پانی پرن مٹیاریاں تے رنگا رنگ بھڑے، پریا اس دا جانیے جس دا توڑ چڑھے۔ تو اللہ کریم نے احسان فرمایا کہ آج توڑ چڑھ گیا بھائی محفل اور سال پورے دی محنت رب تعالیٰ قبول فرما کے اجر کثیر عطا فرمائے۔ عنوان حضور وذوق و سلسکالین قطب ربانی امام الاولیاء تاجدار ولایت در دریائے ملکوت ہمائے اوج لاہوت حضرت غوث سمدانی میرا محی الدین عبدالقادر جیلانی الحسنی والحسینی رضی اللہ تعالیٰ عنہ المعروف حضور غوث پاک 11ویں والی سرکار رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت طیبہ دے انشاءاللہ میں چند کو شیئر کراں گا۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی، رب تعالیٰ نے ارشاد فرمایا انما ولیکم اللہ ورسولہ۔ انما کلمہ حسر ہے کہ معنی ہوگا کہ اس کے علاوہ نہیں۔ اللہ نے فرمایا کہ انما ولیکم اللہ ورسولہ، اللہ فرماتا کہ اس کے علاوہ نہیں کہ اللہ تہاڈا ولی ہے اور دا رسول تہاڈا ولی ہے۔ والذین آمنوا، ایمان والے بھی ولی نے۔ آیت مبارکہ دے اتنے حصے نے ایت دس دیتا کہ رب تعالیٰ فرما دے کہ میں اللہ بھی ولی ہاں تو میرا رسول بھی ولی ہے۔ اللہ دسنا چاہتا ہے کہ کسے ولی نو منگا نہ بولی، میں اللہ بھی ولی ہاں تو میرا رسول بھی ولی ہے۔ والذین آمنوا فرمایا او لوگ جڑے اللہ کے رسول پہ ایمان لے کے آئے وہ بھی ولی ہیں۔ اس آیت مبارکہ کے اندر اللہ نے تین شخصیات کے بارے لفظ ولی فرمایا کہ اللہ بھی ولی ہے، رسول بھی ولی ہے، مومن بھی ولی ہے۔ بعض لوگ یہ سوال کرتے ہیں کہ اللہ کے علاوہ کسی نے غوث آدم کہنا یا کسی نے داتا صاحب کہنا شرک ہو جاتا ہے معاذ اللہ۔ میں کدی بھی فرقہ واریت کی بات نہیں کی تھی، نہ میرے مزاج دا حصہ ہے، میں لکھ بار لعنت بھیجنا فرقہ واریت سے، مگر اپنے نوجوان جڑے قرب و جوار تو تشریف لے کے آئے انہوں نے اپنا عقیدہ سمجھانا چونکہ میری ذمہ داری میں ممبر رسول تک بیٹھا۔ لوگ کہتے ہیں کہ غوث اللہ دا نام ہے، داتا صاحب تے اللہ دا نام ہے، تے تسی غوث پاک نو داتا یا اللہ کیوں کہتے ہو؟ تو اس آیت مبارکہ جب اللہ نے فرمایا کہ اللہ بھی ولی ہے، رسول بھی ولی ہے، تے ایمان والے بھی ولی ہیں۔ اگر اللہ ولی ہے اور اللہ دی صرف غیر خدا میں ثابت کی جاوے تو شرک ہو جاتا ہے، کہ پھر یہ اللہ ولی ہے تو پھر رسول کیوں ولی ہے؟ اگر اللہ ولی ہے تو پھر اللہ ایمان والے میں ولی کیوں فرما رہے ہیں؟ اور اہل علم حضرات شریف فرمانے ہر گھر دے اندر قرآن مجید ہر مسجد دے اندر موجود ہے۔ قرآن مجید کی جب جلد تسی الٹ دیو تو دیکھ لیو کہ پلٹ کے کہ اوتھے ایک پہلے صفحے دے اوتے اللہ دے 99 نام لکھے ہوتے ہیں۔ حالانکہ انہاں 99 نامہ وچ ایک نام بھی داتا صاحب نہیں، ایک نام بھی اللہ دا غوث پاک نہیں۔ پھر بھی لوگ کہندے نے کہ غوث تے اللہ دا نام ہے تے داتا تے اللہ دا نام ہے۔ تسی غوث پاک نو غوث پاک کیوں کہندے ہو تے داتا صاحب نو داتا صاحب کیوں کہندے ہو؟ یہ تے شرک ہے۔ حالانکہ نہ اللہ دا نہ غوث ہے تے نہ داتا ہے، ایک نام بھی اللہ دا نہیں۔ مگر یاد رکھیے گا کہ قرآن مجید کے اندر اللہ نے اپنی صفت اپنے بندے نو عطا فرمائی اور ادھے تے متعدد آیات گواہ ہیں۔ مثال دے طور پہ
قرآن مجید اللہ نے 88 مرتبہ میں نے تہانو یا ایھا الذین آمنو کہہ کے مومن فرمایا اسی مومن ہاں پوری سورۃ المؤمنون اللہ نے قرآن مجید وچ نازل فرما دیتی اللہ فرماتا تسی مومن ہو جڑے حضور تے ایمان لے کے آئے ہو تسی مومن ہو ایمان والے ہو تے جدو آئی نا اپنی باری اللہ نے فرمایا هو اللہ الذی لا الہ الا هو الملک القدوس السلام المؤمن اللہ فرماتا میں قدوس بھی ہاں میں سلام بھی ہاں میں مؤمن بھی ہاں آپ بھی مومن تے سانو بھی مومن بنایا سبحان اللہ کہ جے اللہ مومن ہے تے اسی کیوں اے دا مطلب ہے اسی اللہ تو علاوہ کسی نے مومن نہیں کہہ سکتے کیونکہ او مومن ہے قرآن مجید اللہ اپنے بارے فرما رہا ہے ان اللہ بالناس لرؤوف الرحیم اللہ فرماتا کہ بے شک اللہ لوگاں واسطے رؤوف بھی ہے تے رحیم بھی ہے ہن رؤوف تے رحیم ہونا اللہ دی صفت ہے اللہ تو علاوہ پھر کوئی رؤوف تے رحیم تے نہیں نہ ہونا چاہیے پر قرآن مجید اللہ نے فرمایا لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اپنے محبوب دے بارے بھی فرمایا میرا محبوب مومنین واسطے رؤوف بھی ہے تے رحیم بھی ہے او بھی رؤوف تے رحیم کملی والا بھی رؤوف تے رحیم کہ اے تے قرآن ہے اگر اللہ دی صفت غیر خدا جو ثابت ہو جائے تو شرک ہو جاتا ہے پھر اللہ اپنے آپ نو مومن تے سانو مومن کیوں فرما رہے اپنے آپ نو رؤوف الرحیم تے اپنے محبوب نو رؤوف الرحیم کیوں فرما رہے اللہ نے قرآن مجید سے فرمایا انہو هو السمیع البصیر اللہ فرماتا ہے میں سنن والا بھی ہاں تے دیکھن والا بھی ہاں سننا تے دیکھنا اللہ دی صفت ہے میں تے تسی بھی سن دے ہاں تے میں تے تسی بھی ویکھ دے ہاں تو دیکھنا تے سننا تے اللہ دی صفت ہے پھر شرک ہو جائے گا تو معلوم ہو گیا یاد رکھیے گا یہ تفصیل علماء نے یہ بیان فرمائی کہ اللہ نے ذاتی حقیقی اور تمام اپنی صفات دے اندر اللہ کسی نے اپنی صفت عطا کر دے بے تے اے او دی شان تے او دی عظمت ہے یاد رکھیے گا جدے جو بھی کمال ہے وہ اللہ دی عطا دے نال کمال ہے پاویں او نبی ہوے تے پاویں امام الانبیاء ہون اللہ نے کسی نے غوث نہیں بنایا غوث دا معنی مددگار مدد کرنے والا اللہ نے کسی نے غوث نہیں بنایا مگر غوث پاک نے اللہ نے غوث بنایا اللہ نے کسی نے داتا دین والا نہیں بنایا مگر داتا صاحب نے اللہ کے رسول نے داتا صاحب بنایا اللہ نے کسی نے رؤوف الرحیم نہیں بنایا کملی والے نے اللہ نے رؤوف الرحیم بنایا اللہ نے کسی نے مومن نہیں بنایا سانو اللہ دے رسول دے کلمے نے مومن بنایا تو جدو اے تسلیم کر لیا گیا کہ جدے جو کمال اللہ دی عطا نہ لے تے پھر عطا دے نال شرک نہیں ہوتا کہ اللہ دی عظمت کہ او دی بلندی او دی الوہیت کہ او دی وحدانیت دی دلیل ہے کہ او جنوں جو چاہے عطا کر دے دے تو جدے جو کمال او اللہ دی عطا دے نال کمال ہے گرامی قدر حضرات حالانکہ لفظ ولی دا معنی مددگار بھی ہے کہ غوث دا معنی بھی مددگار ہے اللہ فرماتا انما ولیکم اللہ ورسولہ والذین آمنوا اللہ فرماتا اللہ بھی ولی ہے رسول بھی ولی ہے تے ایمان والے بھی ولی اللہ فرماتا وتعاونوا علی البر والتقوی ولا تعاونوا علی الاثم والعدوان اللہ فرماتا نیکی دے کماں وچ ایک دوسرے دی مدد کرو تے برائی دے کماں وچ ایک دوسرے دی مدد نہ کرو تے جے انسان مدد کر ہی نہیں سکتا تے مدد کرنے والا مشرک ہوندا ہے جیڑا منگے او بھی مشرک ہوندا ہے تے اللہ کیوں فرما رہا ہے مدد کرو میں کدے پرچیاں تے تقریر نہیں کیتی کدے سوالاں دے جواب نہیں میں ممبر تے بیٹھ کے دتے جنوں ضرورت ہوندی ہے کسی نے بھیجیا سی کہ غوث پاک کینوں کہندے نے ذرا دس کے جایا تے تو میں قرآن وچ دس دیتا غوث پاک کینوں کہندے یہ میں مزید تفصیل اگر گیا تو ساری تقریر یہ ہو جانی ہے مگر میں چونکہ 22 سال ہو گئے نا خطابت کر دیا میں نے پتہ پرچیاں کیوں بھیجی جاندیاں یہ پروگرام خراب کرنے واسطے ماحول ہوتا ہے کہ خراب کر دیتا جائے مگر میں اپنے عنوان وال ٹرنا تو میں اپنے عنوان تو ہٹنا بھی نہیں الحمدللہ یہ جڑے اخراجات نوجوان اتنے کیتے سال کی محنت کی تھی میں ضائع تو نہیں نہ کرتے جانی اس پرچی کو لہٰذا میں تقریر اپنی مرضی کی کرنی
نے بھی سوال بھیجا سی او دا جواب الحمدللہ ہو گیا. یہ تو تفصیل درکار ہوگی تو پھر کدھر علیحدہ ملاقات کر لوں. ہن پڑھا قرآن بھائی تھوڑا جا ہولا بولو, بار آواز نہیں جانی چاہیے تے ہاتھ بالکل نہیں چکنا, مت کدھر کوئی شہید نہ ہو جائے. اسٹیج والے ادھر انہوں نے سبحان اللہ بول کے بتایا دے. بولو سبحان اللہ. جڑے پہلی نے ہاتھ نہیں نہ چکے نال دا بندہ پھڑ کے چکے بولو سبحان اللہ. میں دعا کرنا علامہ صاحب آمین فرمان تے قبول ہی قبول ہے. یا اللہ جڑا اچھا سبحان اللہ بولے اس سال اپنی امی نال حج کر کے آوے. سنے سٹیج والے اس تو اچھا بولے رمضان شریف چ اپنے ابو نال عمرہ کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے اج رات سوئیں تے خواب وچ کملی والا آپ آوے. تے تیرا کی جاندا مولا جڑا اس تو اچھا بولے اج جاگ دے محفل وچ سونے دا دیدار کراوے. چلیے غوث پاک دے ابو اج میں اس ولی دا ذکر کرن لگا. ہر پیر دا عرس سال بعد ہوندا ہے. اے او پیران دا پیر ہے جی دی 11ویں ہر جمعرات ہوندی ہے. پیران دے عرس مرید بناندے نے, غوث دی 11ویں پیر بناندے نے. کیونکہ مریداں نوں پیران دا فیض ملدا ہے, غوث دا فیض پیران نوں بھی ملدا ہے. پیران پیر غوث اعظم دستگیر حضرت عبد القادر جیلانی الحسنی والحسینی گیلانی رحمت اللہ تعالی علیہ. سنیے اللہ نے فرمایا اللہ بھی ولی ہے, رسول بھی ولی ہے, ایمان والے بھی ولی نے. یا اللہ کیڑے ایمان والے؟ اللہ نے رضا فرمائی یقیمون الصلاة ویؤتون الزکاة وهم راکعون. پروردگار نے رضا فرمایا اللہ بھی ولی ہے, رسول بھی ولی ہے. فرمایا ایمان والے بھی ولی ہیں اپنی نمازاں قائم رکھے, زکاتاں دتیاں, رکوع کیتے. اللہ نے قرآن مجید اندر شریعت ولی ہویا ہے جڑا نماز بھی پڑھے, زکات بھی دے, رکوع بھی کرے. ایدیاں راتاں جاگ کے گزردیاں نے, ایدیاں اللہ کی بارگاہ قیام تے سجدے راتاں گزردیاں نے. نوجوانوں بابا بکالا والے خود جواب لے آنے والے. اللہ نے جب قرآن ولیاں دی نشانی عطا فرمائی, اللہ نے فرمایا الذین یذکرون اللہ قیاما وقعودا وعلی جنوبہم ویتفکرون فی خلق السماوات والارض والذین یبیتون لربہم سجدا وقیاما وکانوا قلیلا من اللیل ما یہجعون وبالاسحار هم يستغفرون واذكر اسم ربك وتبتل إليه تبتيلا. تمام آیات وچ اللہ نے ولیاں دی نشانی عطا فرمائی. ولی او ہوندا جڑا رات جاگے, جڑا رات سو کے گزار دے وے اللہ دا ادم قرب نصیب نہیں ہو سکدا. محدث ابن جوزی نے فرمایا من لا یقوم اللیل لیس من الصالحین الکاملین. جڑا راتاں نو قیام نہ کرے کدے صالحین تے کاملین وچوں نہیں ہو سکدا. میرا دل کردا میں انہاں یاد دا ترجمہ کروا کے دیواں حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ کو. جو بولے نہیں سبحان اللہ, ہاتھ بھی نہیں چکے یار تسا. ہاتھ میں بیٹے چھوٹے بیٹے تسی تھوڑا جا تھوڑی وجہ تو ڈسٹرب پھر دیکھو نا تسا گل نہیں ماننی, بار بار اشارہ کرنے پھر میں نے ڈسٹرب کرنا پھر تھوڑا بار بار بس اتنے بیٹھو. اچھا جی سبحان اللہ بولو, میں مڑ واپس آ جانا. عارفان سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ جب ان آیات ترجمہ فرمایا نا, آپ ارشاد فرما دینے رات کی رتی نیز نیابے تینے بات حیرانی ہوا ان ربک یعلم انک تقوم ادنی من ثلثی اللیل
وثلثه وطائفة من الذين معك ترجمہ ایمن دینا کی رتی امید نیاوے دن باتیں حیرانی عارف بھی چلے عارف جانے کی جانے نفسانی طریقہ جب فرماتے نے جنہ دی اکھ ماہی نہ لگ جائے نا پھر رات ساری گزر جاندی انہوں رتی نیند نہیں آندی رتی انہوں نیند نہ آوے عشق میں خواب کا خیال کسے نہ لگی آنکھ جب سے آنکھ لگی جدی اکھ ماہی نہ لگ جائے پھر وہ دی اکھ تے نہیں نہ لگ دی صوفیاء فرماتے نے لگی والے دی اکھ نہیں لگ دی اے رفیق تو تارے گندا رو پردیس جنہاں دے ماہی گئے او کرما مارے نہیں سوندے صوفیاء تے علماء تشریف فرمانے میں انہاں دا کفش بردار ہون دی حیثیت نہ عرض کراں عشق پاویں مجازی ہوئے تے پاویں حقیقی ہوئے محبوب راتا نہیں ملتے اور میرے جملے تے شب معراج گواہے کہ محبوب راتا نہیں ملتے اللہ فرماندہ جب منو ملنا ہی تے رات جاگ چونکہ تحریک اصلاح معاشرہ میں نال اصلاح بھی کرا اج دا نوجوان چوک چکلو کے ساری رات جاگ لیندہ کرکٹ میچ ہوئے ساری رات جاگ لیندہ فیکٹری اوور ڈام لگانا پوے رات نیند نہیں آندی سردیاں دیا لمبیاں رات مہمان آ جاواں تے بندہ مونگپھلی کھاندا گپا مار کے رات گزار دیندا کہندا پتہ ہی نہیں لگا فلم ویکھ دیا رات گزر جاندی پتہ ہی نہیں چلدا گھر چ بیماری آ جائے اللہ نہ کرے رات ہائے کر کے گزر جاندی کاروبار چ گھاٹا پہ جائے رات نیندر نہیں آندی اللہ فرماتا ہے کاروبار لی بھی جاگ لینے بیماری لی بھی جاگ لینے یاراں لی بھی جاگ لینے انگ ساتھاں لی بھی جاگ لینے کدے رب لی بھی جاگ لیا کدے میرے لی بھی جاگ ساری زندگی دیا راتاں اپنی مرضی دی گزارن والے کدے کو رات رب دی مرضی دی گزار پھر تو قبر چ بھی ٹر گئے نا تے قیامت تک رب دا قرآن تیرے اس جگراتے دیاں صفتاں کردہ ہی رہے نوجوانوں اج میں اس بابے دی گل چھڑ لگا جدیاں زندگی دیاں راتاں جاگ کے گزریاں غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دی امی جان حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ دی اولاد پاکی چنے آپ دے ابو جان حضرت امام حسن رضی اللہ تعالیٰ عنہ دی اولاد چنے یعنی نان کے حسینی سید نے تے داد کے حسنی سید نے نان کے بھی ولی تے داد کے بھی ولی انسان دی عظمت ویکھنی ہوے تے یا او دے نان کے ویکھے جاندے نے تے یا او دے داد کے ویکھے جاندے نے ان نان کے والوں بھی اونچا تے داد کے والوں بھی اونچا میاں صاحب رحمت اللہ علیہ فرماتے ہیں دادک نانک دادک نانک والوں اونچا سچا حسبوں نسبوں نبیاں نالوں گھٹ نارے ہر صفتوں ہر وصفوں حضور نے فرمایا
علماء امتی کا انبیاء ابن اسرائیل. میاں صاحب فرماندے نے نبیاں نالوں گھٹ نہ رہا ہر صفتوں ہر وصف. داد کے بھی اعلیٰ تے نان کے بھی اعلیٰ. تھوڑا جا آپ دا نسب سن لو پھر آپ دی سیرت چند گوشے عرض کرا. داد کے بھی ولی. ایک دن بغداد وچ بارش نہیں ہو رہی, کئی دن گزر گئے تے لوگاں نے خیال کیتا کہ او سیدہ دا گھر ہے, انہاں نوں جا کے آکھے دعا کرو بارش آ جائے. ٹورے ٹورے نہ تے غوث پاک دی پھپھو حضرت عائشہ جنہ دا نام سی حضرت سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا جا کے لوگ دروازہ کھڑکا کے عرض کی تھی تسی سید زادی ہو, رسول عربی دی اولاد پاک چوں, بارش نہیں ہو رہی تے قید پہ گیا تے دعا کرو. اے عادت سانو سنیاں نو مدینیوں پئی ہے. تسی بول دے نہیں سبحان اللہ. اجے چلو تہاڈی مرضی ہے, جدوں میں تقریر اپنی مرضی دی اجے میں رنج اپنا کر رہا راضی, جدوں تہاڈا کراں گا پھر تسی انشاءاللہ بولو ہی بولو سبحان اللہ. لنگر خورے ہے کہ نہیں؟ لو جی لنگر کھایا سبحان اللہ. ہن سبحان اللہ کہو. تھوڑا لنگر کروں بھی کھا کھایا کروں اللہ سبحان اللہ کہنے کو ہو جاتا. امی نے ٹس کے بھیجا نا پترا تو پلیا ہی مصطفیٰ دے لنگر تو سنی ماں دا پتر بولے سبحان اللہ. کھائیے آ جڑا حضور دے لنگر تے پالدا جڑا 11ویں کھاندا او بولے سبحان اللہ. سانو یہ عادت مدینے پہ یہ بارش نہیں نہ ہو رہی تو لوگ آگے نبی پاک کو ایک پینڈو اٹھ کے کھلو گیا, کہنے لگا کملی والے بارش دی دعا کرو. بچے بھوک نال مر گئے تے کملی والے کیا پہ گیا تے جانور پیاس سے مر رہے. اور جنہ دے جانور پیاس نہ مر گئے عمر گئے انہاں دعا نہیں کیتی ہونی. پر کملی والے کو لا کے تے عرض کیتی سونے تو دعا کر, کیوں ساڈی مننے نہ مننے تیری تے مننے مننے. اس صحابی نو ایک خیال نہیں آیا کہ بارش رب کو مانگا کدھر نبی کو مانگے شرک ہی نہ ہو جائے. پر انہیں نبی نو عرض کی تسی منگو. اے اس طرح کر کے میرے نبی ہاتھ اٹھائے نا تے او پینڈو سر تے ہاتھ مار کے کہنے لگا کملی والے مارے گئے. حضور فرما ہویا کہ بارش نہیں جی ہو رہی. اے انج میرے نبی ہاتھ اٹھائے. حضرت انس بن مالک فرماندے میں انج مدینے دی پہاڑی وال ویکھیا تے بدل انج ٹر پے مدینے وال جویں محمد دے ہتھاں دے اٹھن دا انتظار پہ کر. حدیث سے پاک میں بڑی تفصیل نہ سنانا مگر میں اختصار نہ کراں. حضور نے دعا کی تھی تے جے نبی پاک منبر تو نہیں سن اترے تے صحابہ فرماتے ہیں اینی بارش پی ہوندی کہ مسجد نبی دی چھت پہ چوندی سی تے پانی دے قطرے میرے نبی دی داڑھی مبارک تے پڑے گئے. جمعہ دا دن بارش, ہفتہ بارش, اتوار بارش, سوموار بارش, منگل بارش, بدھ بارش, جمعہ رات بارش, اگلا جمعہ آ گیا. نبی پاک منبر تے بیٹھ کے تقریر فرما رہے تھے, اوہی پینڈ اٹھ کے کھلو گیا سر چ ہاتھ مار کے کہندا کملی والے مارے گئے. حضور فرما ہن کی ہویا, کہندا سونیا بارش بند کرا دے, سونے آگے بھوکے مر چلے سا ہن ڈب ڈب بھی مر چلے. پتہ لگیا عادت مدینے ہو گئی ہے سبحان اللہ. یہ تے میں وضاحت دیواں بارش دی کیتی تے گل ساری تقریر بارشاں دی ہو جانی ہے. گرامی قدر حضرات, لوگاں نے آ کے حضرت بی بی عائشہ دا دروازہ کھڑکایا, غوث پاک دی پھپھو غوث پاک دے داد کے. آپ نے فرمایا کہ بغداد دے چودھری آئے ہو, بڑے بڑے معزز لوگ آئے ہو, دعا کرنے ہیں. حضرت بی بی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ نے جھاڑو پکڑیا, اپنے سیل دی صفائی پیا کر دیا. لوگاں نوں خیال آیا کہ معزز لوگ ہیں, دعا دی درخواست کیتی ہے کہ بی بی صاحبہ نے گھر بھی صفائی شروع کر دی ہے. لوگاں نے عرض کیتی سیدہ دیا اساں دعا دی درخواست کیتی ہے, جھاڑو پھیر دیا فرما دیا ذرا ٹھہر جاؤ, تانوں تے بارش چاہیے ہے. جھاڑو پھیر دیا سماؤن ول بیٹھے آؤ تے غوث پاک دی پھپھو نے اپنی جھولی پھیلا لئی. عرض کر دیا نیلی چھت والے آؤ, اے میرے نانے دی امت آئی ہے, مینوں بڑیا سمجھ کے آئے میں. عرض کیتی اللہ میری زندگی دیا راتاں سجدے سے گزریاں نے, اج مینوں شرمندہ نہیں ہون دیویں. عرض کر دیا یا اللہ میں بارش نہیں منگدی بس نہیں عرض کرنی, جھاڑو میں پھیر دیتا ہے کرم کا مولا. جھاڑو میں دیتا کرم کا تسی لا دیو. بغداد کے لوگ کہتے ہیں کہ اجے ولی اللہ دی ولی کاملہ نے
ہاتھ نیویں نہیں کیتے تے چھم چھم بارش شروع ہو گئی لوگاں دیا دوڑاں لگ گئیاں اجے لوگ گھراں تک نہیں سن پہنچے تے بغداد دی گلیاں چ گوڈے گوڈے پانی پیا پھردا تاد کے بھی ولی لے چلنا حضرت میاں محمد بخش دے دربار سے چلو پھر کدے لے جاواں گے تسی نہیں بولے پھر آ جیڑا بیلی ہاتھ نہیں نہ چکدا نال دا بندہ پھڑ کے سہارا کرو تے ہاتھ چاک بولو آرد گڑی رحمت اللہ علیہ فرما دینے مالی باغ دی مالی باغ دی راکھی کردہ پھل کچھے ہونیا پکے ہوئے پیر مریدہ کے سر تیرے دے انہی گدو ہون جے سچے اچھا جی اے ہو گئے دادکیاں دی گل آؤ ہن ایک نانکیاں دی بھی سن لو پھر غوث پاک دی امی دی پھر ابو دی تے پھر غوث پاک دی تے پھر چھٹی غوث پاک بچپن چ یتیم ہو گئے دو محلے سن بغداد ایک دا نام جیلان تے ایک دا گیلان ایک نانکا تے ایک داد کا محلہ غوث پاک دی امی جان جدو ویکھیا پتر یتیم ہو گیا تے ماں نے پتر نو چکیا تے نان کے لے گئی غوث پاک دے نانا جان اپنے وقت دے بہت بڑے مستجاب الدعوات ولی سن ہر دعا اللہ قبول فرماتا سی نام سی حضرت عبداللہ سومعی رضی اللہ تعالیٰ عنہ ماں نے پتر جا کے نانے دی گود چ رکھیا تے عرض کیتی اے یتیم ہو گیا تے نو سنبھالو اور جی میں حضرت انس بچپن چ یتیم ہوئے تے ماں نے لیا کے نا نبی پاک دی گودی چ رکھ کے عرض کر دی یتیم ہو گیا اے نو سنبھالو اے دا والی وارث کون ہے ہن نبی پاک نے فرمایا انا ولی جو ہم فی الدنیا والآخرہ فرمایا تیرے بچیاں دا میں دنیا تے بھی وارث ہاں تے آخرت بھی وارث ہاں جڑا تسی گڈی تے لکھ دو نا اللہ نبی وارث سبحان اللہ تے لوگ کہندے نے اللہ تے وارث ہے نبی کیویں نبی پاک نے فرمایا سی انا ولی جو ہم فی الدنیا والآخرہ اللہ نے فرمایا سی اے انس دی ماں اے دا میں دنیا چ بھی وارث ہاں تے آخرت چ بھی وارث ہاں اے بھی ماں لے آ کے بچہ نانے دی گود چ رکھیا تے ماں کہن لگی انہوں پالو اے دی تربیت کرو نانا جی غوث پاک دے آپ دی تربیت کر رہے بہت بڑا آستانہ سی غوث پاک دے نانا جاندا ایک دن غوث پاک بار بچیاں چ پہ کھیل دے وہ کنے خوش بخت بچے ہون گے جنہاں دا یار غوث پاک ہوئے ایک دن کافران دے بچے آئے تے کہنے لگے آپ عبدالقادر کھیڑیے فرمایا میں کوئی کھیڑن آیا انہوں نے زد کی تھی تے غوث پاک فرما دے پھر میں کھیل اپنی مرضی دا کھیلنا گا انہوں نے آکھا عبدالقادر کیویں آپ نے فرمایا انج کریں گے کہ میں پڑھاں گا لا الہ الا اللہ تے تسی آکھا جے محمد رسول اللہ بچے اندر جلوس لے کے غوث پاک اگے لا الہ الا اللہ اور پیچھے بچے کہن محمد رسول اللہ جدو بازار پار کر کے گزرے تے بازار دے ذرے ذرے چوتے سارے ہندو بھی پکارن پہ لا الہ الا اللہ محمد رسول اللہ غوث پاک بچپن سے نا مڑ کے فرمان لگے لو تہاڈا کھیڈ ہو گیا میں نانے دے دین دی تبلیغ کر لی ہے وہ کھیل اپنا سب سے جدا کھیلتے تھے غوث پاک بچیاں نہ کھیلے باہر ایک عورت اپنی گود وچ بچہ اٹھا کے دے سر تے چہرے تے کپڑا دے کے نا تے غوث پاک دے نانا جی دے حجرے روندی گئی مائی جا کے رو کے کہنے لگی بابا جی میں سنیا اللہ توڑیاں دعاواں قبول کرتا میرا بچہ بیمار ہے تے کسے آکھیا او بابے کولو جا کے دعا کرا دعا کر اللہ میرا پتر نو اللہ شفا دے دے اس طرح کر کے غوث پاک دے نانا جی آسمان وال لوح محفوظ وال ویکھ کے فرماندے نے بی بی تیرے بچے تے نہیں بچنا لوح محفوظ تے دی زندگی کوئی نہیں لکھی انہاں تے نہیں بچنا ادھر غوث پاک دے نانا جی دے لبا چو الفاظ نکلے ادھر بچے نے آخری ہچکی لئی تے بچے دنوں پرواز کر گئی بچہ فوت ہو گیا ماں پتر دے چہرے تے کپڑا دے کے روندی نکل گئی بار غوث پاک پہ کھیل دے سن آپ نے دیکھیا کہ مائی روندی گئی تے روندی گئی قریب آ کے فرما دے مائی میں جدوں دا ویکھ رہا نا
اس بابے دے بوئے تے لوگ روندے ہوندے نے تے ہس دے جاندے نے پہلی جڑی روندی آئی تے روندی جا رہی ہے بی بی کہنے لگی بے بچہ کی دسا میں سن کے آئی سا اس بابے دی دعا ہمارا قبول کرنا ہے میرا بچہ بیمار ہے میں بابے کو دعا کرانے آئی ہوں کہنے لگی بابے نے آجا بچے دی زندگی کوئی نہیں کہنے لگی میرا بچہ مر گیا میں کہنے لگی بے بچیا ایتھے لوگ خالی جھولیاں لگی ہوندے بھر کے جاندے ہیں میں تے بھری لے آگے لٹا بیٹھے ہوں میں روندی جا رہی اسے پاس میں برداشت نہ آیا دیکھ کے فرمان لگے بی بی ٹھہر جاؤ اے بابے تے الزام لگائی جانی ہے او دیکھو میرا بچہ پیا ہل جائے اسے باغ نے نہ فرمایا مائی نے کپڑا اٹھا کے دیکھے آؤ بچہ پیا کھیل جائے مائی دوڑ گئے غوث باغ دے نانا جی دے حجرے چ گئی کہنے لگی بے بابا تو تے کہندا سا زندگی کوئی نہیں میرا بچہ زندہ ہو گیا غوث باغ دے نانا جی نے لوہے محفوظ تے جھاتی ماری ایتھے بچے دی زندگی بڑی لمبی لکھی ہے فرمایا بی بی میرے حجرے تو باہر جا کے کیتا کیا کہنے لگی میں کچھ نہیں کیتا ایک نکا جہا سونا جہا بچہ ملیا انہیں آخیا بچہ میرا ہل جائے میں دیکھا بچہ زندہ آ گیا غوث باغ دے نانا جی سمجھ گئے کہ میرے پترے دا کمال ہے اپنی چھڑی پکڑ کے پیچھے پیچھے دوڑ دینے غوث باغ کے نانا جی پیچھے پیچھے نے کہ نانا جی فرما دینا ٹھہر جا میں تیرا علاج کرنا غوث باغ فرما دینے لوگوں مینوں نانے کو بچایا دے دوڑ دیا قبرستان چلے گئے تے غوث باغ کہہ دینے قبر والے اور نانے کو بچایا دے قبرہ چوبیاں نے باہر نکل کے غوث باغ نو پھیلا پا لیا نانے نے جب پترے دی شان دیکھی چھڑی چھڑ کے فرمان لگے اے دریا میرے سینے لگ جڑ ویلے سینے نال لگے فرما دینے میں مارن تے نہیں سایا میں تے سمجھانے آیا سا ایڈی چھوٹی عمر رب دے راز نہیں کھولی ایڈی چھوٹی عمر رب دے راز نہیں کھولی داد کے بھی ولی نان کے بھی ولی تسی یہ دو حوالہ بھی بولو تقریر میں پھر بھی کر کے احمد بڑا پیار کرتا ہے مدینہ شریف بھی میرے نال اے منو جدو دا مائے منو پٹیاں پڑھا لیا منو کہتا بس آج نا بلے بلے کر کے جایا جی بلے بلے کر کے جایا جی یہ بلے بلے کھیڑی ہے منو 22 سال ہے سمجھ نہیں ہو جائے 22 سال گزر کے خطابت ہے ہندوستان دنیا میں ساری کر کے ویکھ لی الحمدللہ گلی گلی حضور دے ذکر دا صدقہ خطابت انتہائی زیادہ میں رات بھی ایک پروگرام ہے چیچا وطنی دے علاقے کیتا ہے کبورے والا دھند دی وجہ تو موٹر وے بند تقریباً صبح دوپہر بلکہ 12 بجے گھر پہنچیا تھوڑی دیر آرام کر کے ہوں تواڈی خدمت اج میں ایک اور تقریر جا کے کرنی صبح پھر فیصل آباد ایریا ننکانہ صاحب بھی آنا ہے تے او تو بٹلک سنگھ بھی صبح پھر جانا ہے تو سفر در سفر ہوندا دن تھا مگر یہ تواڈی سبحان اللہ ہوندی جڑی روز میری تھکاوٹ اتار دیتی ہے اونچا بولو سبحان اللہ داد کے بھی ولی تے نان کے بھی ولی ہن ایک گل غوث باغ دے ابو جی دی سنائیے تے ایک امی دی سنائیے بھائی تاکہ پتہ چل جائے ایڈی عظمت والا بابا سارے ولی غوث باغ دے نانا بابا جان حضرت ابو صالح موسیٰ جنگی دوست رحمت اللہ علیہ آپ نے جنگی دوست اس واسطے کیا جاندہ ہے کہ دن نو روزہ رکھ دے سن کہ جہاد کر دے سن جہاد بڑا پسند سی رات ساری قیام تے سجدے تے رکوع چ گزار دے سن غوث پاک دے ابو جان انتہائی متقی پرہیزگار نوجوانوں سارا دن روزہ رکھیا تے ایک دن نہر دے کنارے تے جاڑے بڑا معروف واقعہ افطاری دا ویلا آ گیا تے کوئی چیز کھامن واسطے کوئی نہیں این افطاری دا ویلا تے ویکھیا کہ دریا یا نہر دے وچوں ایک سیب رڑدا آ رہا ہے افطاری
افطاری کرنی سی، آپ نے سیب پکڑیا کھا لیا، روزہ افطار کیتا تے کھاون تو بعد خیال آیا تے اپنے آپ نو فرماندے نے اس سیب مالک کو پوچھ کے کھا دے، ایک سیب کھا لیا تے متقی تے پرہیزگار بندے نو فکر لگ گئی تے اپنے آپ نو اپنے زمین نو جھنجھوڑ کے فرماندے نے سیب مالکاں نو پوچھ کے کھا دے۔ ایتھے مربیاں دے حساب نال زمیناں کھائی جا رہی ہے نا، ملک دا خزانہ لٹ لٹ کھائی جا رہی، محفل تے آوندے تے موبائل چوری کر کے لے جاندے، بٹوے چوری کر کے لے جاندے، جتی دوسرے دی پا کے جاندے۔ یہ ہسن والی نہیں، یہ رون والی گل ہے۔ پر کدے خیال ہی نہیں آیا کہ میں بیگانہ مال کھائی جا رہا، اسی پہلیاں چ گزریے تے گنا بیگانہ توڑ کے لے جانے، ساڈے روڈ تو گنے دا ٹرک تے جا سکدا ہی نہیں نا، ہے نا، کیونکہ اسی جب تک غیر دا مال نہ کھا لیے ساڈے نفس دی تسلی نہیں ہوندی، ساڈی تسلی نہیں ہوندی اسی جب تک گناہ نہ کر لئیے۔ اسی مونگ پھلی خریدیے ریڑی تو تے 10 روپے دی مونگ پھلی لے کے 20 دی اونج کھا جانے تولن تو پہلے، کبھی خیال ہی نہیں آیا میں بیگانہ مال کھا رہا۔ 11ویں کھان والے ہو تے غوث پاک دا ذکر سنن والے ہو ذرا ادھر بھی توجہ کرو نا۔ ایک سیب بابا جی نے کھا لیا تے خیال آیا کہ جوانی دے دور وچ کہ میں مالک کو پوچھ کے نہیں کھادا تے قیامت میں جواب کیویں دینا۔ اس خیال دے تحت اسے دریا دے جدھر پانی آ رہے سی، پانی دے مخالف سمت ول ٹر پے کہ ادھروں سیب آیا، دیکھا کتھوں آیا، جا کے تھوڑی دور دیکھا کہ ایک سیباں دا باغ ہے، اس باغ دیا ٹہنیاں اس دریا یا نہر دے وچ لٹ کریاں، خیال آیا یقیناً ایتھوں ہی سیب کسی ٹہنی نالوں ٹوٹ کے گیا ہے۔ پتہ کیتا باغ کدھر، باغ سی حضور غوث پاک دے نانا جی دا، اسے بابے حضرت عبداللہ سو مرید دا۔ جوانی دی حالت وچ غوث پاک دے ابو جی جا کے غوث پاک دے نانا جی نو ملے تے ہاتھ جوڑ کے عرض کیتی حضور میں تواڈے باغ دا ایک سیب رڑدا کھا بیٹھا تے معافی ملے گی؟ اچھا ہن ایک حسینی سید تے ایک حسنی سید، او بھی ولی تے او بھی ولی، او دے چ بھی ولایت دا نور تے دے چ بھی ولایت دا نور۔ بابے نے نگاہ اٹھا کے جب نوجوان ول ویکھیا تے خیال آیا ایڈا پکیدہ نوجوان اج دے دور وچ سیب کھا کے معافی لین آ گیا تے ہووے نہ تے کدھر پھٹک نہ جاوے تے اینو کول ہی رکھنا۔ بابا جی فرمان لگے پتر سیب جدو بگانے کھائیے تے معافیاں ایڈی جلدی نہیں لبدیاں۔ اکھیا حضور معافی کیویں ملے گی؟ فرمایا 6 سال گوڈی کرو، جڑے سیب باغ دا کھادا ہے نا اس باغ دی 6 سال گوڈی کر، پھر سوچاں گے، اے نہیں فرمایا معافی دے، فرمایا سوچاں گے۔ غوث پاک دے ابو جی نے ہاتھ جوڑ کے عرض کی دل اج پالا مینوں قبول ہے، ایتھے جڑیاں گڈیاں کرانیاں کرا لو، قیامت دے دن میرے کول جواب نہیں دتا جانا۔ نوجوانوں 6 سال گڈی کر رہے 6 سال دے بعد جڑے ویلے معافی لین آئے غوث پاک دے نانا جی ویکھ کے فرمان لگے اجے بھی معافی نہیں دینی، 6 سال ہور گڈی 6 سال پہلے تے 6 سال پھر 12 سال گوڈی کیتی تے معافی کا دی لانی ہے ایک سیب دی۔ ایتھے دم دا دم نہ دھوکھا نہ غم کمائے گی دنیا کھائیں گے۔ دھوکا تے فریب دینا اپنی سمجھداری تے عقل مندی سمجھنے میں بڑا عقل مندہ میں انہوں دھوکا دے لیا، یہ تیری عقل مندی نہیں، یہ تیری بے ایمانی، تیرے اندر چور۔ حضور نے فرمایا مومن ہو ہی نہیں سکتا جڑا اپنے مومن بھائی واسطے بھی او پسند نہ کرے جو اپنے بھی پسند کرے۔ یہ تو پسند کر رہا نا تینوں کوئی دھوکہ نہ دے تے جے تو مومن ہے تے پھر تو یہ بھی نہ پسند کر کے تو کسی اپنے مومن بھائی نہ دھوکہ دے۔ جے تو چاہنا نہ کہ تینوں دوائی نکلی نہ ملے پھر تو بھی دودھ چ پانی نہ پا، تو بھی دودھ چ پانی نہ پا۔ یاد ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ گلی چ گزرے رات نو پہرا دے رہے امیر المومنین،
ایک گھر وچ گلاں دی آواز آئی تے آپ نے دیوار نہ کان لا کے سنیا تے ماں بیٹی نو پیا کے بیٹی دودھ وچ پانی پا لے تے بیٹی ماں نو کہہ رہی نہیں نہیں امی میں دودھ وچ پانی نہیں پانا امیر المومنین نے منع کیتا ہے مینوں پتہ ہے نا گلاں تے سبحان اللہ ذرا اوکھی نکلدی ہے ماں نو بیٹی کہہ رہی امی میں دودھ وچ پانی نہیں پانا امیر المومنین نے منع کیتا ہے تے ماں بیٹی نو کہہ رہی امیر المومنین کیڑا ویکھ رہے نے تے بیٹی ماں نو کہندی اللہ تے پیا ویکھدا نا حضرت عمر فاروق نے جدو بچی دی یہ گل سنی تے گھر آئے نا تے گھر آ کے اپنے پتر نو بلا کے فرمایا پتہ کرو گھر کدھر پتہ کرا کے تے اپنے پتر نو فرمایا اس گھر چ جڑی جوان بچی ہے نا او دے نال نکاح کر او دے وچوں رب ایک پتر دے گا جڑا اسلام دا نام روشن کرے گا حضرت عمر فاروق نے اس بچی نال اپنے پتر دا نکاح کیتا جنہیں دودھ وچ پانی نہیں سی پایا اس بچی جو اللہ نے ایک بچی پیدا کی تھی اس بچی دے وچوں پھر اللہ نے حضرت عمر بن عبدالعزیز پیدا کیا کردار کی ماں دا پیچھے انہیں دودھ چ پانی نہیں پایا تے تسی چاہتے نا تہاڈیاں نسلاں چ بھی کوئی ولی پیدا ہو جائے تے پہلے آپ ٹھیک ہو جائے حضرت عبداللہ بن مبارک دے بارے بھی میں واقعہ پڑھا تے حضرت ابراہیم بن ادم دے بارے بھی پڑھیا کہ آپ ولایت تو پہلے ایک باغ وچ مالی سن حضرت مبارک ایک دن مالک آیا کہ انہیں آکھیا کہ میرے باغ دا کوئی امرود مینوں کھلا امرود کٹ کے تے مالک نو پیش کیتا مالک نے کھادا تے کڑوا کہنے لگا کوئی اور کسے اور درخت لے کے اور درخت لے آ کے کٹ کے امرود پیش کیتا وہ بھی کڑوا انہیں آکھیا کسے اور تو تیسرے درخت لے آئے وہ بھی کڑوا مالک ڈانٹ کے کہنے لگا تینوں شرم نہیں آندی انہیں سال ہو گئے نے تینوں میرے باغ دا مالی بنیا تینوں اینا نہیں پتا کیڑے درخت دا پھل مٹھا تے کیڑا کڑوا مینوں کڑوے کھلائی جا رہے ہیں حضرت مبارک نے عرض کیتی جی مینوں نہیں پتا کیڑے درخت دا پھل مٹھا تے کیڑے دا کڑوا ہے آکھیا کیوں آکھیا جی میں کدے کھادا ہی نہیں میں کدے بیگانہ مال نہیں کھادا مالی بھی اسے باغ دے پر آکھیا میں کدے کھادا نہیں مالک نو گل پسند آئی انہیں مبارک دی شادی اپنی بیٹی نال کیتی اس بچی تے بچے دے وچوں جڑا بچہ پیدا ہویا اونوں کائنات عبداللہ بن مبارک کہندی پیچھے ماں پیو دا کردار سی نا پیچھے ماں تے باپ دا کردار سونا سی غوث پاک دے نانا جی نے فرمایا پتر انج سیب دیاں معافیاں نہیں ملدیاں گوٹیاں کرو 12 سال گوٹی کرن تو بعد ایک دن غوث پاک دی ابو جی آ گئے اج کی دی لج پالا ہن سیب دی معافی دے دیو فرمایا اجے بھی معافی نہیں دینی میری ایک شرط پوری کرو اج کی دی لج پالا ہر شرط منظور ہے فرمایا میری ایک بیٹی ہن جوان ہوئی ہے میری بیٹی اکھاں تو نبینی ہے کنا تو ڈوری ہے زبان دی گنگی ہے ہتھاں دی مفلوج ہے تے پیراں دی لولی لنگڑی ہے جے میری بیٹی نہ شادی کر لوے میں تیرا شیب معاف کر دیواں گا ہاتھ جوڑ کے عرض کی دی لج پالا تینوں شرط منظور ہے ایتھے ہی معافی دے دیو اوتے حساب نہیں دتے جانے نوجوان جڑے ویلے شادی ہو گئی غوث پاک دے ابو جی جڑے ویلے حجرے اور اسی دی اندر گئے اپنی دلہن دے کمرے دی اندر گئے دیکھے اندر بڑی خوبصورت سیدزادی بیٹھی ہے جیڑی اکھاں تو ویکھدی بھی ہے لباں تو بولدی بھی ہے کنا تو سمجھدی بھی ہے بچی معذور بھی نہیں دوڑ کے باہر آ گئے تے کہن لگے بابا جی اے میری دلہن نہیں جیڑیاں نشانیاں تساں دسیاں ایدے وچ ایک بھی نہیں پائی جاندی غوث پاک دے نانا جی نے سینے نال لا لیا فرمایا پترا نہ گوڑیاں ایویں نہیں کروائیاں جب تو آیا سا میری بچی چھوٹی سی 12 سالاں دے بعد جوان ہو گئی ہے میں اس واسطے آکھیا میری بیٹی نبی نہیں ہے کیونکہ انہیں کبھی نہ اکھیاں دے نال غیر مرد نو نہیں دیکھیا میں آکھیا بچی گونگی ہے کیونکہ بچی نے کدے گانے نہیں گائے بچی نے کدے گانا نہیں کڈیاں میری بیٹی نے کدے جھوٹ نہیں بولیا کنا تو ڈوری اس واسطے انہیں کدے گانے نہیں سنے انہیں
کدے فلماں نہیں دیکھیاں میری بیٹی نے کنا نال گناہ کدے سنیا ہی نہیں ہتھاں نال گناہ کدے کیتا ہی نہیں پیراں نال کدے گناہ میں ٹر کے گئی نہیں غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ امی دی ابو دی شادی ہو گئی بنگالہ والے میں دشنا جانا جب امی انج دی ہوے ابو انج دا ہوے پتر غوث پاک پھر انج دیاں ہونی کیا پوچھتے ہو درد کہاں ہوتا ہے ایک جگہ ہو تو بتاؤں یہاں ہوتا ہے اتھے معاشرہ دکھ دے تو سامنے موضوع ہے اج دے دی فیصلہ ہے معاشرہ والے سوچو کہ تے صحیح کدھر پالے جے پینڈے میں نہ کراں تے کون کرے پھر میں ممبر رسول تے جو بیٹھوں ایک تقاضا کردا میرے کو ایک گل کروں جڑے ابو نے 9 بجے سویرے اٹھنا اس ابو دا پتر فجر دی نماز جماعت نال تے نہیں نہ پڑھے گا ہے نا جیڑی ماں وال کٹاوے تے پتر نو دودھ پلاندے انڈیا دی فلم تے گانا سندی ہوے اس ماں دا پتر وڈا ہو کے ولی تے نہیں نہ بن سکدا کیونکہ ککر دے بوٹے نو انگور تے نہیں نہ لگدی چوں بیج کے گندم تے نہیں اگدی ایک ماں ہوندی سی نا وہ جڑی چٹی داڑی والے بزرگاں پوچھو او جڑی ماں کونڈ کڈدی ہوندی سی جیٹھ کولوں وی تے سسر کولوں حضرت جی او جڑی ماں کھدر دی چادر سے تے لے کے تہجد دی نماز پڑھدی سی تے فجر تو پہلے او ماں نالے لسی رڑک لیندی سی نالے پتر نو دودھ پلا لیندی سی نالے سورہ یاسین زبانی پڑھ لیندی سی پتر بڑا ہو کے بابا فرید بندا ہوندا سی کدے او کھدر دی چادر والی ماں تے کونڈ والی ماں واپس آ جائے نا چلو غوث پاک تے بابا فرید تے داتا صاحب تے دوجے نہیں آنے کا غلام فرید تے آوے ہی آوے اور پہلے او ماں تے لے آؤ او کردار والی ماں تے او باپ تے کردار والا آوے اگر تسی بھی چاہتے ہو تو ہاڑے گھر چکو اللہ دا ولی جنم لوے تو ہاڑے گھر چ بھی کوئی عالم دین پیدا ہوگے پہلے اپنے آپ نو درست کر لو ہر ویلے خیال کریا کرو میرا اللہ پیا ویکھدا ہے گناہ کرنا تو پہلے تینوں خیال آجے میرا رب پیا ویکھدا اذان ہوئے تیری مسجد وال دوڑ لگ جاوے میرا مالک پیا بلاندا میرا اللہ پیا بلاندا ہر ویلے با وضو لیا کرو ہر ویلے با وضو رہن دی کوشش کرو جدو ٹائلٹ جاؤ واش روم جاؤ وضو کر کے باہر آؤ ہر ویلے پاکی دی حالت وچ رہو پاکیزہ ذکر رکھو خیال پاکیزہ رکھو جن خیال آوندے نے خواب بھی اودے ہی آوندے نے یہ انڈیا دی فلم ویکھ کے سویں گا تے خواب ڈراونے آونے نے تے جے درود پڑھدا سویں گا تے خواب وچ کملی والے آوندے راتی خیال سن دے لا کے سویا کر کدے نبی دیاں زلفاں تے کدے نبی پاک دے چہرہ انور دا تصور کر کے سویا کر حضور تے درود شریف پڑھ دے سویا کرو نوجوانوں نیک او نہیں ہوندا جڑا مجمع چ تے لوگاں تے محفل چ نیک ہوے نیک او ہوندا جڑا تنہائی چ بیٹھا بھی نیک ہوے سبحان اللہ کلا بیٹھا ہوے اودوں بھی نیک ہوے سبحان اللہ اودوں بھی گناہ نہ کرے پاک او ہوندا جدی تنہائی پاک ہوے اپنی تنہائیاں نو پاک کرو اپنے اندر روحانیت ایمان دی پیدا کرو لے چلنا بابے دی دربار ہوتے صدقے جاؤں تو ٹھنڈی جی سبحان اللہ اصلاح معاشرہ بھی ہے نا نال نال وہ بھی کرنا تھے غوث پاک دی 11ویں بھی سنا لیں گے اسی تے الحمدللہ 11ویں کھان والے بھی تھے پکان والے بھی ہیں نا وہ مولوی صاحب سنت پنڈ دے تو انہیں تقریر کی تھی 11ویں شریف دے خلاف بڑی زبردست دوسری پارٹی دے سن گھر وچ بی بی صاحبہ جڑیاں سن او ماشاءاللہ سننی سن مولوی صاحب نے تقریر کی تھی جڑا 11ویں کھاوے تے پکاوے سارے مشرک تے بدعتی وہ تقریر کر کے بھوک لگی تے جدو گھر آئے تے بی بی صاحبہ نے 11ویں دا ختم دعایا تے ککڑ پکایا مول صاحب نے بیگم نو آکے آکھیا آج کی پکایا انہیں آکھیا جے میں حضور وڈے پیروں دی 11ویں دعائی ہے پہلے تے مول صاحب نے ڈانٹیا جھڑکا ماریاں 11ویں میرے بیڑے کتھوں آ گئی بھوک نے تاں کیتا تے آکھیا چل ٹھیک ہے لیا پھر بیگم صاحبہ جدو سالن ڈالن لگی تے کہندے نے شورا شورا لے آئی وہ ایک بوٹی ڈوئی تے چڑھ آئی
بی بی صاحبہ ووٹی کڈن لگی ہیں تو مول صاحب کہندے نے چل جیڑی آپ آؤندی انہوں کھلاؤں گی اسی یوم جڑے الحمدللہ مرضی نال پکانا ہے تے مرضی نال کھلا دے گرامی قدر حضرات ہن خوش ہو گئے ہن بولو سبحان اللہ نوجوانوں جڑے ویلے سما تے باپ دا ملاب ہویا اللہ نے جڑا پتر دیتا حسنی حسینی سید غوث پاک دے ابو جان بڑیاں بشارتاں ملیاں نبی پاک صاحب جی آگے فرمایا کہ نو اللہ نے وہ پتر دیتا ہے جدا قدم ہر ولی دے سر میں آوے گا ہر ولی دے کدے دے قدم میں آوے گا فرمایا ایدی وجہ دے نبی زندہ کر دے گا نوجوان غوث پاک اپنی امی دی گودی میں پڑ گئے نے رمضان شریف دا مہینہ آیا 29 رمضان دا دیارہ رات نو آسمان دے بادل چھا گئے پتہ نہیں لگدا سویرے تیاں روزہ رکھنا ہے کہ عید کری چن نظر نہیں آ رہا کسی نے آکھیا اور سیدہ دے گھر پتہ کرو انہاں دے گھر تے بچہ پیدا ہویا سنیا سارا دن ماں دا دودھ نہیں پیندا او بچہ روزہ رکھدا ہے جے بچے نے دودھ نہیں پیتا پھر اج روزہ ہے جے بچے دودھ پی لیا ہے پھر اج عید نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری علماء اہل سنت علماء اہل سنت سمجھ آئی بولے سبحان اللہ میرے نبی نے دنیا تے آؤندے سجدہ کیتا تے غوث پاک نے آؤندے روزہ رکھیا سرکار نے سجدہ کیتا تے غوث پاک نے آؤندے روزہ رکھیا ماں جی نے لوگا پوچھا تے ماں جی نے آکھا جب میرے عبدالقادر نے سویر دا دودھ نہیں پیتا لوگا آکھیا اج تیاں روزہ ہے اج روزہ ہے بھائی عبدالقادر نے روزہ رکھے ہے نوجوانوں ماں دی گودی چھپا دے ایڈی پاک تے پاکیزہ طہارت والی ماں جدو تربیت ماں نے کی تھی نا جدو آپ 10 سال دی عمر دے ہوئے تے ماں نے ایک دن بلا کے فرما بیٹا تیرے باپ نے کوئی جائیداد چھوڑی ہے اور تیریاں پہلیاں تے زمین ہے جا جا کے بیٹا کھیتی باڑی کر آپ اپنا بیل لیا تے ٹرے نہ جدو کھیتی باڑی کرنے واسطے تے آپ فرما دینے کہ ڈگا او بیل میرے نہ راہ وچ گلی پہ گیا تے مینوں کہندے تو کوئی اس کام آیا تے تسی سبحان اللہ گھر جا کے بولیا غوث پاک نو کسی نے پوچھا سی تانوں کدوں پتہ لگیا میں ولی ہاں آپ نے فرمایا جدو پہلی باری وہ بیل نے میرے نال گل کیتی سی نا میں سمجھ گیا تھا پوچھا پھر کدوں پتہ لگیا فرمایا جدو مدرسے داخل ہویا سن تے ایک فرشتہ میرے اگے اگے ٹردا ہوندا سی تے لوگاں نوں کہندا سی راہ دے دیو ولی آ رہا ہے راہ دے دیو ولی آ رہا ہے اودوں پتہ لگ گیا سی میں اللہ دا ولی ہاں گھر آئے تے آ کے امی جی نوں کہنے لگے امی جی میں اس کام پیدا نہیں ہویا میرے رب نے کوئی ہور ہی ڈیوٹی لائی تے ہوے نہ تے مینوں نبی دے دین واسطے وقف نہیں کر دیندے میں نبی دا دین پڑھنا چاہنا ماں بھی ولی سی نا تے سیدزادی سی ماں نے آکھیا جا پتر میں تینوں رب رسول دے سپرد کیتا ٹرن لگے نا تے ماں نے آستین دے وچ یاد ہے تو 40 دینار سی کے تے ماں نے آکھیا لے بے عبدالقادر جا پتر بغداد اس ویلے گڑھ اسلام دا اوتھے بڑے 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 جامعہ نظامیہ ورگے مدرسے جا جا کے نانے دا دین پڑھ تے دین دی تبلیغ کر 40 دینار ماں نے آستین وچ سی کے نا تے ماں فرمان لگیاں پتر ایک گل یاد رکھی اج تو ٹرتے چلے تے میری تیری دوبارہ ملاقات نہیں ہونی میں دنیا تو ٹر جانا تیرے آمد تو پہلے پر جاندے ایک ماں دی نصیحت یاد رکھی جی امی تے ماں نے فرمایا پتر عبدالقادر جان جاندی ہے پئی جاوے پر کدے جھوٹ نہ بول ایتھے سبحان اللہ کہنی سی جان جاندی ہے جاوے پر کدے جھوٹ نہ بولی اپنے اپنے گرے بانا چاسی بھی جھاتی پا کے دیکھی اسی اپنے بچوں کو کدھر جھوٹ دی تبلیغ تو نہیں دے دے دروازہ کھڑ کے بچے نے پتہ کرنے کہیں ابو جی گھر کوئی نہیں بچہ بھی جا کے کہندا ابو کہندے نے میں گھر کوئی جے تسا جھوٹ دی تبلیغ آپ کرنی گھر بچے نے جھوٹ بولنا سیکھنا انہیں سمجھ آنا جھوٹ بولنا گناہ کوئی نہیں ماں نے
نے کی فرمایا عبد القادر ایک گل یاد رکھی بس جھوٹ نہ بولی میں کتاباں پڑھیا غوث پاک فرماتے نے مینوں جننے مقام ملے نے اس واسطے ملے نے کہ میں کدے جھوٹ نہیں بولیا اچھا بولو سبحان اللہ نال نال اصلاح معاشرات نال غوث پاک تے نال 11ویں شریف فرمایا میں کدے جھوٹ نہیں زندگی چ بولیا غوث پاک رضی اللہ تعالی عنہ جڑے ویلے بغداد والے ٹرے تو یاد راوی چ ڈاکواں لٹ لیا ڈاکواں نے جڑے ویلے سارا سامان لٹیا ایک ڈاکو قریب آ کے کہندا بچہ تیرے کول کی ہے فرمایا میرے کول 40 دینار نے ڈاکو نوں خیال آیا بچہ 40 دینار دے کول کتھے آ گئے او ڈاکو چلا گیا جڑے ویلے احمد بدوی ڈاکواں دا سردار ہے اونے پوچھیا کہ رہ تے نہیں گیا او دو چار ڈاکو نے کہے چھوٹا بچہ رہ گیا ہے او کہندا میرے کول 40 دینار نے احمد بدوی بڑا مشہور ڈاکو سی انہیں آ کے بچہ بلاؤ غوث پاک کہنے لگا بچہ تیرے کول کی ہے فرمایا 40 دینار نے کہنے لگا کتھے نے کہنے لگے میری ماں نے آستین جسیتے نہیں آستین کھولی 40 دینار نکلے کہنے لگا بچے آؤ کہ جھوٹ بول جا دینار بچ جانے سن غوث پاک فرما دینے کہ جھوٹ بول جاؤ دینار بچ جانے سن ایمان نہیں سی بچنا آمد بدوی دیاں چیخاں نکل گئی آؤ کہنے لگا بچہ تینوں کنے سمجھایا ہے آکھیا میری امی نے فرمایا جھوٹ نہ بولی آمد بدوی سجدے جڑے کے پہ آؤ کہ رو کے کہنے لگا ربا اے بچہ ہے کہ ماں دی امی جان رہے میں ایڈا بڑا کے تیریاں نہیں میں لاؤ غوث پاک دے قدماں جنے پہ آؤ کہ کہنے لگا سنیا نانے دا واسطہ کلمہ پڑھا کے مینوں دوبارہ توبہ کرا دے غوث پاک نے توبہ کرائی نہ کتاباں جی پڑھیا ہے نوجوانوں احمد بدوی اپنے بہت بڑا بڑا ولی بنیا ایڈا بڑا ولی بنیا کہ کعبے دا طواف کردیا مریا اودی قبر بھی مکہ شریف وچ بنی نعرہ رسالت نعرہ رسالت حضرت علامہ مولانا محمد عمران آسی صاحب 40 ڈاکو 40 ولی بنے انہوں توبہ غوث پاک نے ماشاءاللہ سارے بولو یار کہتے نہیں ہاتھ کھڑے کرو سارے جڑے جڑے تھک گئے نہیں چلو پھر آجو واپس سے بولو سبحان اللہ غوث پاک آگے بغداد کیڑا بغداد چلیے پیرے باہو دا دربار دے آبی رجاء فرماتے نے بغداد شہر دی سلطان باہو والے بھی کر دے میرا میرا بڑے بڑے ولی کر دے میرا میرا اے جڑے بچے میرے سامنے بیٹھے نا جڑا نوجوان طبقہ ہون میں گل کہنا نہ کرن لگا بھائی پہلے میری زبان نہ سن غوث پاک آئے نا جدو جامعہ نظامیہ بغداد وچ پڑھن واسطے قرآن مجید حفظ کیتا حفظ کر کے ہن میں تانوں دساں غوث پاک بندا کیویں
قرآن مجید حفظ کیتا، حفظ تو بعد درس نظامی 9 سال دا اس دور دے اندر شروع کیتا. آپ فرماتے ہیں ماں نے جڑے 40 دینار دیتے سن چند دن دے بعد ختم ہو گئے. ہن بھوک نے تنگ کیتا. غوث پاک فرماتے ہیں کئی مرتبہ 1 مہینہ گزر جاتا سی کہ کھاون نوں ایک لقمہ بھی نہیں سی ملتا. غوث پاک دی 11ویں کھانا سوکھا ہے، سیرت عمل کرنا اوکھا ہے. 1 مہینہ غوث پاک فرماتے ہیں مینوں کھاون نوں ایک لقمہ بھی نہیں سی ملتا. آپ فرماتے ہیں حتیٰ کہ ایک خیال ہونا کہ دریائے دجلہ دے کنارے میں چلے جانا، اتنے سویرے منڈی واسطے لوگاں زمینداراں سبزی دھو کے جانا نا دریا دے کنارے، تے جڑے سبزیاں دے پتے دریا دے کنارے سبزی دے بچ جاندے سن، میں او کھا کے گزارا کرتا. ایتھے ایک ٹائم کھانا نہ ملے تے بندہ نہ شکرہ ہو جاتا. ایک ٹائم بھی کھانا اچھا نہ ملے تے اسی نہ شکرے تے نہ شکریہ شروع کر دے. غوث پاک فرماتے ہیں میں سبزی دے پتے کھا کے گزارا کرتا رہا. آپ فرماتے ہیں کدے کدے او ویلا آ جاتا سی کہ میں بھوک دی وجہ تو خش کھا کے زمین تے گر جا. لوگاں مردہ سمجھ کے میں نے غسل دے کے کفن دے کے جنازہ پڑھن لگنا تے میں کلمہ پڑھ کے اٹھ کے بیٹھ جانا. آپ فرماتے ہیں میں او بھی بھوک دا عالم ویکھیا. انج کر کے مدرسے پڑھیا. میں لکھاں کروڑا سلام پیش کرنا انہاں علماء نو جڑے مسجداں دے امام تے خطباء نے. کنی تنخواہ مولوی 10,000 15,000 20,000 22,000 بجٹ بنا کے دیو مولوی دے گھر دا. پر کدے مولوی جلوس کڑے کہ میری تنخواہ دا اضافہ کرے نہیں. وہ جڑے ٹوٹیاں صفحہ تے گا کہ محمد دے دین دی راکھی کری جا. وہ مدرسے دے بچوں نو کروڑا سلام نے. وہ جڑے دال کھا کے سارا سال پھر بھی مصطفیٰ دا دین پڑھی جا. غوث پاک رضی اللہ تعالی عنہ نے 9 سال دا درس نظامی مکمل کیتا. اپنے وقت دے بہت بڑے شیخ الحدیث دے شیخ القرآن بنے. علم و باج کرے فقیری کافر مرے دیوانہ ہو. غوث پاک نے دسیا فقیر جاہل نہیں ہوتا تے جاہل فقیر تے ولی نہیں. غوث پاک صرف پیر نہیں سن. غوث پاک اپنے دور دے شیخ الحدیث دے شیخ القرآن تے عالم دین سن. غوث پاک نے ہن بغداد تقریر کرنا شروع کی. 70,000 بندہ غوث پاک دی تقریر سنن آندا سی. ایتھے سبحان اللہ کہنی سی. ہاتھ چوک کے بولو سبحان اللہ. غوث پاک جدو تقریر فرماندے سن ہفتے تے 3 دن آپ بیان فرماندے سن. جمعرات دی صبح، اتوار دی صبح تے منگل دی شام. 3 مرتبہ خطاب کرتے سن ہفتے دے اندر تے 70,000 دا اجتماع ہوندا سی. تے تقریر اس قدر لوگاں دے دلاں تے اثر کرن والی کہ ایک ایک تقریر دے بعد 70 جنازے اٹھدے سن. خوف الہی نہ لوگاں دے کلیجے پھٹ جاندے سن. تقریر دے بعد 70 جنازے اٹھدے. غوث پاک رضی اللہ تعالی عنہ بیان بھی کر رہے تھے. آپ نے مدرسہ بنایا پھر بغداد دے اندر. لوگ دھڑا دھڑ بچے داخل کرا رہے. مائی ایک دور پنڈ بغداد دے قریب ایک پنڈ دی اپنا بچہ لے کے آئی. سنیا غوث پاک دا مدرسہ ہے. بچہ لے آ کے تے مائی نے سامنے بٹھا کے تے عرض کر دی ہے حضور جی میرے بچے نو بھی قرآن پڑھاؤ تے انہوں بھی حدیث پڑھاؤ. آپ نے فرمایا بی بی بیٹا چھوڑ جا. چند دن بعد مائی دا دل کیتا میں بچے نو مل کے آواں. مائی آئی تے ویکھیا بچہ نا کمزور ہو گیا. سکی روٹی دے ٹکر دال چ بھگو کے تے بچہ مدرسے دے سیج بیٹھ کے کھا رہے. مائی نو خیال آیا میں تے چوریاں کھوا پالیا سی. یہ مدرسے چڑھ کے گئیاں تے تھوڑے دن چ بابے نے کمزور کر چھڑیا. کھانو نہیں دیندا دال تے روٹی سکی. مائی بڑے غصے نال غوث پاک دے حجرے چ گئی تے غوث پاک نہ مرغے نہ روٹی کھا رہے. سبحان اللہ. سامنے ہڈیاں دا ڈھیر لگیا. مائی دا غصہ ڈبل ہو گیا. مائی بول کے کہنے لگی پہ بابا میرے پتر میں سکا دیتا ہی تے سکی روٹی دے ٹکر دال کھا رہے ہیں. آپ مرغے نال روٹیاں میں کھائی جانا ہے. غوث پاک نے بھائی نے تے جواب نہیں دتا. ہڈیاں کٹھیاں کر کے فرما دینا قرب اذن اللہ. اے نہ فرما ہڈیاں دا
پانگا پہ دینا ہے فرماتے نے بی بی جدو تیرا بچہ اس جگہ سے آوے گا پھر پاوے دالا کھاوے پاوے مرغے ایکو باری پر میں کم بیزن اللہ تے مرغا اٹھ کے باغا دے لگا بولو سبحان اللہ ان کو سے پاک رضی اللہ تعالیٰ عنہ دا خیال بنیا کہ دین دا علم تے پڑھ لے ظاہری علم شریعت دا پڑھ لے ان کو باقی دا علم بھی پڑھئے نوجوانوں کو سے پاک نے عبادت ریاضت شروع کر دی تھی غوث پاک فرماتے ہیں 15 سال ہر رات ایک پیر پہ کھلو گے ایک رات جو میں پورا قرآن پڑھتا رہا ہوں فرماتے ہیں میں 15 سال دی ہر رات ایک پیر پہ کھلو گے پورا قرآن ایک رات جو پڑھتا رہا ہوں آپ فرماتے ہیں 40 سال تیری وضو دے نال عشاء دی نماز پڑھی اسے وضو دے نال فجر دی نماز پڑھی 40 سال دی راتاں بابا جی نے جا کے گزار دیتیاں پتہ لگیا بلی او ہوندا جڑا راتا جاگ جائے بلی او ہوندا جڑا راتا جاگ جائے میاں صاحب رحمت اللہ علیہ آپ ارجا فرماتے ہیں رات پوے تے اے بھائی بے دردانو نیند پیاری آوے تے درد مدانو یاد سجن دی اس سے عشاء دے وضو نال فجر دی نماز ہن بولو سبحان اللہ ایک دن غوث پاک وضو کر رہے غلام پہ وضو کراوے اچانک غوث پاک نے پانی دا چلو بھریا تے فضا چ سٹ کے تے چیخ ماری پھر پانی چلو چلا کے ہوا چ سٹیا چیخ ماری پھر پانی چلو چلا کے آپ نے ہوا چ سٹیا تے چیخ ماری چوتھی بار آپ نے پاؤں دی کھڑاواں اتار کے نہ جُتی مبارک وہ جڑا مرید وضو کرا رہے ہو کہتا میں دیکھا کہ غوث پاک دیا جتیاں جاندیاں تے نظر آ رہی آندیاں کوئی نہیں سبحان اللہ آندیاں کوئی نہیں کہتا ایک دن گزریا 2 دن گزریا 3 دن گزرے مینوں فکر کہ غوث پاک دیا جتیاں کتے گئیاں 3 دن دے بعد عصر دی نماز دا ویلا تے غوث پاک نے اسے مرید نو بلا کے آپ فرماتے ہیں جا دریائے دجلہ دے کنارے تے ایک کشتی آئی اس کشتی چ قافلہ اس قافلے دا سردار ہوے گا انہوں جا کے بس اینا کہ مینوں 11ویں والے پیراں بھیجیا بس اینا کہہ دے اے مرید گیا تے ویکھیا تے واقعی کشتی دریائے دجلہ دے کنارے تے لوگ اترے پوچھیا قافلے دا سردار کیڑا انہوں مل کے کہنے لگے مینوں غوث پاک 11ویں والی سرکار نے بھیجیا ہے قافلے بڑی آؤ بھگت کیتی خدمت تواضع کیتی بڑے تحفے تحائف نذرانے دیتے تے نال غوث پاک دیاں جتیاں بھی دتیاں او مرید نو خیال آیا بابا جی کولوں تے نہیں پیراں کولوں پوچھا جانا تے انہاں نہیں پوچھ جاواں اے میرے پیراں دیاں جتیاں تواڈے کول کتھوں آئیاں قافلے دے سردار نو کہنے لگا غوث پاک دی جوڑے پاک تواڈے کول کتھوں آئے قافلے دا سردار کہنے لگا اج تو 3 دن پہلے اسی ایک جنگل چ گزر گئے ساں اچانک ڈاکو حملہ کر دیتا ڈاکو ساڑا سامان لٹ کے جدو ٹورے نا تے قافلے دا سردار کہندا مینوں آ گئی 11ویں والے دی یاد تے میں کر دیا بغداد والوں منہ تے بغداد والوں کر دیا کہ سن فریاد پیران دیا پیران سن فریاد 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 کسی بھی حج چکے اچھیاں بنے کر کے ایک باری 11ویں والے نو آواز دے کہ کسی بھی آسو سن فریاد پیران دیا پیران سن فریاد پیران دیا پیران او یاری کھان والے پکارو 11ویں والے نوجوانوں کو سے پاک فرما دینے میں اپنے ہر مرید سر سے اند رہنا کہ میں زمین سے آسمان رہنا سارے مل کے پڑھیے سن فریاد پیران دیا
तकबीर, नाराए रिसालत, नाराए रिसालत, सैयदी मुर्शदी, सैयदी मुर्शदी। हुण बोलो सुभान अल्लाह। गौस पाक दियां इन्नियां करामतां जिवें नबी पाक दे मौजदे बड़े मशहूर ने, गौस पाक दियां करामतां बड़ियां मशहूर। ए शरकपुर दा ताजदार हजरत मियां शेर रब्बानी मियां शेर मोहम्मद शरकपुरी रहमतुल्लाह अलैह, आपने अपने हुजरे दे बाहर लिखा थी, या शेख अब्दुल कादिर जीलानी शहीदन लिल्लाह। आप दा एक दोस्त ही मौलवी साहब सन शरकपुर दे, ओ अहले हदीस सन। एक दिन आके मौलवी साहब मियां शेर रब्बानी नूं कहण लगे, बचपन दे यार तुसीं मेरे ते ए तुसां अपने हुजरे ते लिखिआ अल मदद या शेख अब्दुल कादिर जीलानी शहीदन लिल्लाह, इत्थे लिखो अल मदद या अल्लाह। मियां शेर रब्बानी ने कोई जवाब नहीं दिता, आप बस विद करने लग पे। फरमाते ने अल मदद या शेख अब्दुल कादिर जीलानी शहीदन लिल्लाह, अल मदद या शेख अब्दुल कादिर जीलानी शहीदन लिल्लाह, अल मदद या शेख अब्दुल कादिर जीलानी। वो मौलवी साहब चीख मार के बेहोश हो गए। जब होश आया ना तो वो भी पे पढ़ दे अल मदद या शेख अब्दुल कादिर। मियां शेर रब्बानी रहमतुल्लाह अलैह मौलवी साहब ने कहने के जवानी की आया, कहने लगे पता ही नहीं चलिया मैं बेहोश हो गया। अचानक मैं देखा तुहाडे हुजरे च एक सबा चोले वाला पापा बाहर आ रहा हो ते मैनू कहंदा पढ़ अल मदद या शेख अब्दुल कादिर जीलानी शहीदन लिल्लाह। मैं पूछया बाबा जी तुसी कौन हो? फरमाया मैं अब्दुल कादिर हां, मैं तेनू दसने आया साडा मुरीद जिथे बुलावे असीं उत्थे ही आ जाने। साडा मुरीद जिथे बुलावे असीं उत्थे ही आ जाने। मैं थे वास्ते पढ़िया करना वा कि यही विध करया करो, अल्लाह पाक मैनू सारे गमां तो बचाया है, अल्लाह पाक मैनू सारे गमां तो बचाया है। जदों दा मैं मीरा मीरा विरद पकाया, दस्तगीर जेड़ा पीर मंग पीर जेड़े वेले बाज मारा उस वेले आया है। जगदा मीरा मीरा बिरद पकाया। चोर आ गया गौस पाक दे बूहे, शामो शामी आकर ते गौस पाक दी चारपाई दे नीचे छुप गया। अच्छा हम तुसी पूछोगे ऐसी साहब बुआ फकीर दा होवे ते फकीर दे बुए चोर की लेना है? भाई दरवाजा होवे फकर दा, इथे तो फकीरी मिलदी है ना, दुनिया ते नहीं ना। देन ते आवां ते दुनिया भी दे लेंदे। फिर चोर की लेना है? असल विच गौस पाक जेड़ी पगड़ी पहनते थे ना सर ते, वो 70,000 दिरहम दी सी। किन्ने? हुण मौलवियां दी गल है, ये हुण नहीं तो समझ। मौलवी ले लेना नवी मोटरसाइकिल, सूट पा ले चंगा, ते पिंड दे बंदे पता की कहंदे ने, ए मौलवी साडे पिंड आके फिट गए। फिर कहंदे ने मौलवी साहब तकरीर दे पैसे बड़े लेंदे, मौलवी दीन बेच दे। सारी दुनिया पैसे लै लवे, कोई तकलीफ नहीं। तकलीफ हो जाए जो मौलवी पैसे, क्योंकि मौलवी अमीर नहीं होना चाहिए, मौलवी कमी बन के रहे फिर ठीक है। पर याद रखें असल उलमा फरमाते ने मौलवी होना ही अमीर चाहिए। उसकी वजह चौधरी की कोठी वेख के मौलवी नूं ख्याल ना आवे कदे मैं भी चौधरी हुंदा, मौलवी की कोठी वेख के चौधरी नूं ख्याल आवे कदे मैं भी मौलवी हुंदा। फिर चौधरी अपने पुत्र नूं मौलवी बनावेगा। रब्बे काबा दी कसम है, जेड़े 68 मौलवियां दे ते हजूर दे गुलामां दे ना चौधरी सोच भी नहीं सकदा। पिंड दा
چودھری اپنے کمی نو بھکھا نہیں ملن دیندا، کملی والا اپنے کمیاں نو کو بھکھا ملن دیندا۔ حضرت امام مالک رحمت اللہ علیہ جڑا قمیض کرتا پہنتے سن نا او وقت دے بادشاہ نو نصیب نہیں سی ہوندا۔ غوث پاک جڑی پگڑی پہنتے سن 70,000 درہم دی سی۔ حضرت امام ابو حنیفہ رحمت اللہ علیہ قیمتی ترین لباس پہنتے، حضرت پیر جماعت علی شاہ صاحب سونے دے تلے والے خسا پہنتے سن۔ تے کسی آکھیا تسی سید زادے ہو تے سونے دے تلے والا خسا کیوں پاندے، ایڈی مہنگی جُتی کیوں پاندے ہو؟ آپ نے فرمایا میں عالم ہاں نا، جیڑا ویکھے میری جُتی والی ویکھے میرے چہرے وال ویکھن دی ضرورت ہی نہ کرے۔ ٹھیک ہے، اپنے علماء دی خدمت کرنا سکھاؤ، علماء نو غریب تے کمی نہ جانو، انہاں نو سر دا تاج بنا کے رکھو۔ علماء تے فقہاء نے فرمایا مولویاں نو انہاں دیو کہ انہاں دنیا داری وال دھیان ہی نہ جاوے، وہ تواڈے دین دی ضرورت پوری کرن، تسی انہیں دنیا دی ضرورت پوری کرو۔ گرامی قدر غوث پاک دی پگڑی 54 چور آ گیا، چار پائی دے نیچے او دا خیال ہے بابا جی سومن گے پگڑی لے کے دوڑ جاواں، پر بابا کتھے سو؟ بابا نو تے 40 سال گزر گئے، دو ہی نفلاں چ ساری رات گزر جاندی۔ ادھی رات دا ویلا تے چور نو خیال آیا کہ بابا تے نہیں سوندا تے میں تے جاواں، انہیں پگڑی اٹھائی تے ٹر پیا، دروازے کھل گیا تے اکھاں نبینا ہو گئیاں، نظر ہی کو جناب دوڑیا واپس، پگڑی رکھی تے چار پائی دے نیچے، ہن دروازے وال جاوے تے نبینا ہو جائے، واپس آوے تے ٹھیک ہو جائے، نہ جان جوگا۔ ہن او چار پائی دے نیچے چھپ کے روئی جاوے میں کتھے پھس گیا۔ شہری دا ویلا تہجد نماز دا ویلا تے غوث پاک دے نا حجرے دا دروازہ کھٹ گیا، آپ نے سلام پھیر کے فرمایا کون؟ باہروں آواز آئی حضرت خضر علیہ السلام آیا۔ غوث پاک فرماتے ہیں حضور کدھر آئے ہو؟ خضر علیہ السلام فرمان لگے فلاں علاقے دا کتب فوت ہو گیا، کتب لینا آیا۔ کتب بنانا غوث دی ڈیوٹی ہوندی ہے تے ڈیوٹی تے چھوڑ کے آنا خضر علیہ السلام دی ڈیوٹی ہوندی ہے۔ کتب کنوں کہندے نے مائیاں جڑی چکی چلاندیاں سن نا، او چکی دے دو پارٹ ہوندے سن، اوپر لکڑی دی کلی، اور لکڑی دی کلی نو کتب کیا جاندا ہے۔ اگر کتب او کھیڑ لئے تو چکی چلدی نہیں۔ ولیاں جو بھی کتب اس ولی نو کہندے نے جڑا چکی دے کتب دی طرح پورے علاقے دا نظام چلاوے۔ ہر علاقے دا اپنا اپنا کتب ہوندا ہے، یاد رکھیے گا۔ ہر پنڈ وچ بھی کتب ہو سکتا ہے، ہر علاقے وچ کتب ہو سکتا ہے۔ خضر علیہ السلام کہنے لگے کتب دیو تسی غوث ہو۔ غوث پاک نے فرمایا سویرے آیا دیکھو وہی کتب بنا کے دے دے مانگے حضور۔ خضر علیہ السلام باہروں بول کے فرمان لگے جے سویر دا کوئی علاقہ تباہ ہو گیا تے ذمہ داری تو ہاڈی جے۔ غوث پاک فرماتے نے میں ذمہ داری نہیں لانی۔ خضر علیہ السلام فرمان لگے پھر تہاڈی ڈیوٹی ہے کتب دیو۔ غوث پاک حجرے دا دروازہ کھول کے کہنے لگے کتب لینا جی منجی تھلے لکڑی آ جائے۔ خضر علیہ السلام نے چور دا بازو پھڑیا، فرماتے نے چلو کتب جی، کہنے لگا جی میں بے چورا۔ خضر علیہ السلام فرمان لگے چپ کر کے ٹرے آ جائے، تمہیں غوث دے آیا چور سے چلے آپ جو ہو رہے کہ کوئی نگاہ کی بھی چور کتب بنا دیتا، وہ چور نالے بغدادی اگریاں جو کتب بن کے جا رہے آئے، نالے رولا پانا جانا ہے، کہنا لوگوں اے بابے دی غلامی کر لو، جیڑا چورا نو خالی نہیں جان دینا، غلامہ نو کدو خالی جان